السلام علیکم جس اخی زمان انصاف نہ تو چھ گنواش حاضریو جنپ مقابلے پلکی گیٹ شو ویلوڑیو میرتے عثمان خان سان ویلوڑی جدا دے کا اے دسرا ڈے بہترین کریم دی خمیرا بیوٹی کریم میرتے تنا دام معلومات کا چھ تے صفائی دے دی السلام علیکم وعلیکم السلام تو دا خبر او کا چھ تکیم تو کریم روڑی دی ماشاءاللہ پوسٹ دے ہڑا ہڑا میں اپ جڑا دو تے صفائی دے دی اے دے دا فائدہ بھائی جان پ مخ دی دوغینا دانے استوینی مخ شل یا اس بنائی ہے بیماری مسئلہ سٹکائی برابر آئی ہے عثمان خان تدا خبر ہوگا چاہے دا کریم خنے را ڈیر دی دے مخے والا مثال دے دکھے دا سکی میں فائدے دی چاہا گا میرا ہوا میں تا فائدہ ہو رہا سائی دا میں بانے حال کے دو پر اسپیشل کریم روڑ لی دی ہوں میرا بیوٹی کریم کریمینا ہو ڈیر لگائی ہو چاہے دا ہو لگائی انشاءاللہ دی تو فائدہ ڈیر از یوتا ہے نیرا ہو کریمینا ڈیر دی کے غدی ہو دا چاہے کو دکھتا دیتا فائدہ ڈیرا جو تو مخ ایکچولی ائی دوغینا دانے استوینی دا سامان ممن مخ ایکچولا کلیئر کو صفا وے کو عثمان خان ڈے ٹائم نتنا کھلو دلے دی کان دورا دے ماتے دا کان دورا دو کہ تو دا خبر او کا عثمان خان چے دا مخ سے سڑ رہا ہوندا ڈے صاف سڑ رہا ہوندا دیکھ دیکھ تا فائدہ ور کے خلکتا تے مخ سے دے اوچ والا نرسی لکا مخ وے یہ خوشکی نے کہو مخ سے غڑ ولائی 24 گھنٹے وی مخ برابر وی کا 10 کا یہ کا دیے تو دے سہی سے تے غنی مخ 14 نہ سیدا نیرا فائدہ وا ور کائی عثمان خان تے دا خبر او کا چتا میر گوندے غنم رنگ دا کی مخینہ مچ دی تے تے فائدہ ور کائی ادا ٹولے دے پر تو سے دے پر میل فی میل سے زبردست چار وے دے کئی سمجھ دورا تو سے تو دا کریم پر دو دی کون دغ پتہ بنے ملا وی عثمان جنرل سٹور اندرون لکی گیٹ بنوں سٹی دے مو موبائل نمبر دا 0307 84 72 72 6 او ایمو خپل نوم دا محمد عثمان غنی تو سے دے عثمان خان خبر اور ودلے جڑے ہڑے خبر اور لے ود دا کریم مامی راو کا تلو زل کا دا خبر کا اپ اخر سے کہ کچرے تو سے دا کریم تو سے تا لگائیے لیا مثال دا استعمال اول تو پر تو سے غوڑی ہے میں تو سے عثمان چن سٹور تا روشی ہے اج کا انشاءاللہ تو سے ملاوی جی انشاءاللہ چ تو سے دا کریم لگائیے سخی زمان تے دو کائیے جو سخی زمان انصاف نیوز کی کیمرہ میرا ساتھ سارا اجازت بڑو